میرے نبی دا ذکر اللہ نے اپنے ذمہ لے بھائی ہر بندے دی عظمت مقام او دی ولادت تو بعد ذکر شروع ہوگا، لیکن میرے نبی دا ذکر جدو کچھ بھی نہیں سی ادو بھی سی، میں کچھی گل نہیں کر رہا، جدو کچھ نہیں رہنا، جدو کچھ بھی نہیں سی میرے نبی دا ذکر سی، جدو کچھ نہیں رہنا میرے نبی دا ذکر رہنا، نہ آسمان سی، نہ بلندی سی، نہ جنت سی، نہ بہار سی، نہ حوراں سن، نہ غلمان سن، نہ آسمان سی، نہ بلندی سی، نہ چاند سی، نہ چاندنی سی، نہ سورج سی، نہ تبانی سی، نہ تارے سی، نہ نظارے سی، نہ کہکشاں سی، نہ منظر سی، نہ زمین و آسمان کی وسعت سی، نہ خلا سی، نہ زمین سی، نہ وسعت سی، نہ پہاڑ سن، نہ پختگی سی، نہ دریا سن، نہ روانی سی، نہ سمندر سن، نہ طغیانی سی، نہ آدم سی، نہ انابت سی، نہ نیحشیش سی، نہ معرفت سی، نہ نوح سی، نہ جوش تبلیغ سی، نہ ابراہیم سی، نہ ولولہ توحید سی، نہ اسماعیل سی، نہ عیسار سی، نہ اسحاق سی، نہ تسلیم و رضا سی، نہ یعقوب سی، نہ جدائی سی، نہ یوسف سی، نہ جمال سی، نہ ایوب سی، نہ صبر سی، نہ لوط سی، نہ حکمت سی، نہ یونس سی، نہ اطاعت سی، نہ زکریا سی، نہ پکار سی، نہ یحییٰ سی، نہ پاک دامنی سی، نہ داود سی، نہ سریلی آواز سی، نہ سلیمان سی، نہ بخت سی، نہ تخت سی، نہ الیاس سی، نہ محبت سی، نہ موسیٰ سی، نہ جلال سی، نہ ہارون سی، نہ جمال سی، نہ عیسیٰ سی، نہ زہد و تقوی سی، نہ صدیق سی، نہ صداقت سی، نہ عمر سی، نہ عدالت سی، نہ عثمان سی، نہ سخاوت سی، نہ علی سی، نہ شجاعت سی، الغرد کائنات دا کچھ بھی نہیں سی، صرف خدا سی تے خدا دے علم مصطفیٰ سی، صرف خدا سی تے خدا دے علم اندر، اب بولو یار، خدا دے علم اندر مصطفیٰ سی، سب سے پہلے مشیت کی انوار سے، سب سے پہلے، تسی بولو نہیں تے ساؤنڈ اللہ تھوڑا جا، سب سے پہلے مشیت کی انوار سے نقش روح محمد بنایا گیا، پھر اسی نقش سے مان کر روشنی، یعنی اللہ نے روح محمد نو آپ کیا سونے مسکرا میں جہان بڑھانا